مجنو صحابہ دی زیارت کرنے والا مجنو انو پتہ لگا لیلا کچھ ونڈ دی ہے پئی شیخ لکھ دے نے کہ لیلا اے تقسیم کر رہی ہے مجنو نو پتہ لگا نے ہاتھ وچ پھڑ لیا کچھ کول تے صافا بن لیا شاہ جی قبلہ اونے فقیراں والا جھولا پا لیا اونے مانگتاں والا لین دے وچ لگ گیا ہولی ہولی واری آ گئی اے دی وی تے لیلا دے قریب جا کے انج جدو انے کیتا نا کچھ کول لگ گیا لیلا دی نظر سی ایتھے ایتھوں کیتی ایتھے پھر کیتی ہے تھلے تے جدو نظر پھر تھلے کیتی کشکول پکڑے آئے پکڑ کے پٹک کے ماریا زمین تے او کشکول ٹکڑے ٹکڑے ہو گیا ریزہ ریزہ ہو گیا پاش پاش ہو گیا مجنو رقص بر اندام ہو گیا انو کسی آکھے آ اس دنو دیتا بھی کچھ نہیں او کشکول تیرا خالی انہیں اگلی توڑ بھی دیتا ہے او چولی تیری خالی ملے آتے نو کچھ نہیں تے توں رقص بر اندام ہو گئے ہیں او ساکھیا اے چھڑو انہیں میں نو دیتا ہے یا نہیں دیتا اے دسو لیلا میرے والوے کھیا تھے ہے نا ہائے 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 سلامت ہو جیتے بابیان دے دومے دومی ہاتھ بلند ہو جن خدا دی قسمیں جوانہ دے اللہ خدا عالم کی ہوئے گا سلامت رو بابا جی تو سی میری یقین جانو